پر اولاداں دے صدمے جان والیاں دے دکھ جیڑے نے او بندے نو متاثر ضرور کریا کر دے نے۔ آخری مرتبہ میرے محبوب نے کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں تے نبی پاک دیاں اکھاں برس پئیاں۔ آپ فرماندے نے ابراہیم تیرے ابو دیاں اکھاں رو رہیاں نے، دل میرا غم زدہ پر ابراہیم بیٹے میں زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ بے فراق کا یا ابراہیم، ابراہیم بیٹے تیریاں جدائیاں دا تیرے ابو نو غم ہے، دل پریشان ہے، اکھاں رو رہیاں نے، پر میں اپنے مالک دی رضا تے راضیاں، میں مالک دی رضا تے صابر تے شاکر رہن والا۔ یعنی زندگی دے اندر انسان غم بھی اٹھاندا ہے، صدمے اٹھاندا ہے، دکھ اٹھاندا ہے، اپنے پیاریاں دی جدائی دے صدمے برداشت کردا ہے۔ کیوں؟ زندگی ایک ویلا ہونا ہے، مکی جانی ہے۔ اور مولا نے بڑی پیاری ایتھے ترجمانی کی تھی، فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آسنجے محل تے ماڑیاں بڑے چانل کوٹھی بنائے، آلہ قسم دا سنگے مرمر لگوایا، آلہ قسم دیاں ٹیلاں لگوائیاں نے۔ میں انج دے لوگاں نو بھی جاننا وا، ادھروں کوٹھی مکمل ہوئی ادھروں ساواں پوریاں ہو گئیاں نے، ایک دن بھی اس گھر دے اندر رہنا نصیب نہیں ہویا۔ سنجے محل تے ماڑیاں چھڈنے نی، جھنڈے وچ اجاڑاں جا گڈنے نی، اور دودھ مکھنی پلیوں پلوانا، دودھ مکھنی پلیوں پلوانا، تاک ملکانوں جب سک جانی، چاچے تائے تے ماں